السلام علیکم ناظرین، اتوار بازار میں خوش آمدید۔ سوچو، سوچو، سوچو۔ شانتی، شانتی۔ اتوار بازار، تسیں وی سوچدے ہووگے یار ایہہ کی آئٹماں نیں؟ قسمے وی۔ اتوار بازار سی، ایہہ ویہلا سی، اوہناں نے وی کہیا تے میں کہیا چلو اتوار بازار جگتاں والا۔ بھا جان آ، میں پہلا شو کر لیا، ہن دوجا تسیں دیکھ لو تسیں کی کرنا وا۔ ایہہ جدن آ جایا کرن گے میں کر لیا کراں گا، تسیں آپ ای ایہناں نوں کہہ لو، مدثر وی نال تے نال کالو تے باقی سارے یار دوست۔ ٹھیک اے جی؟ اوکے۔ مختصر جیہا اسیں کریا کرنا وا، ادھے کو گھنٹے دا وا، بہتا لما چوڑا نئیں کریا کرنا۔ ادھا گھنٹہ بہت آ۔ بہت آ جی، بہت آ، لیکن اوہ لائٹ تھوڑی جیہی گھٹ کر دیو، مدثر دی ٹنڈ توں وج کے میرے وجن ڈئی اے۔ استاد جی، مچھر ایتھے گرساں دے حساب نال مچھر اے، 12 درجناں دی اک گرس ہوندی اے، گرساں دے حساب نال نیں۔ اوہ کتھے آ؟ موسپل آ جی۔ موسپل، مچھر آپ سے دور رہنے پر مجبور۔ اوئے ہوئے، بہت مچھر آ۔ ایہہ تسیں مچھراں دی روزی روٹی چ لت ماری آ۔ استاد جی، ایتھے لان استاد جی، ایہہ بھاویں تسیں مذاق کیتا، لیکن میرے لئی بہت فائدے مند ہویا وا، بہت لڑن ڈیا سی۔ نئیں نئیں، صحیح گل آ، صحیح گل آ۔ مچھر فیملیاں نال آئے سی استاد جی، اوہناں دا لے۔ نئیں نئیں بھائی، آ لے، آ لے۔ مچھراں نال پنگے۔ آ لے، آ لے، آ لے، آ لے۔ دوڑ گئے، ویسے گھٹ ہو گئے استاد جی۔ لو جی ناظرین۔ ایہہ تاں دس دیو، ایہنے رون لگ جانا وا۔ چھوٹا کالو، وڈا کالو۔ چھوٹے غلام کالو، بڑے غلام کالو۔ تے ساڈے نال، ہتھ چھڈ، میں چھڈواں، ایہہ مچھر مارنا تیرے۔ سدھا ہو کے بہہ۔ لو جی، اج کس ٹاپک تے جگتاں کراں گے؟ بڑا گھر، چھوٹا گھر۔ وڈا گھر، چھوٹا گھر۔ ہاں جی۔ اوہدی جان چھڈ دیو ہن۔ سچی مچی۔ نویاں۔ چلو جی، ون، ٹو، سب سے پہلے کون کرے گا؟ اوتھوں اوپننگ کردے آں۔ ہاں جی۔ برکت پئے گی۔ چلو جی۔ ون، ٹو، تھری، چھوٹا کالو، وڈا گھر، چھوٹا گھر۔ ایڈا وڈا گھر سی ایہدا۔ کیہدا؟ ناں وی لینا۔ اپنا عباس دا۔ ہاں، چلو۔ ایہدا ایڈا وڈا گھر سی، ایہناں دا علیحدہ بجٹ بولدا سی۔ ہاں، ہاں، ہاں۔ کالو چڑھ کے آئے گا۔ ٹوٹل مینوں نا دس دیا کر کنیاں نیں، میں تیرے اس وقفے نال کرا کے اینڈ تک رکھیا کراں گا۔ اٹھ کو ہیگیاں، پنج، ست، اٹھ۔ ہاں جی۔ بس ڈن، ٹھیک آ۔ 5-5 منٹ بعد میں تیرے کول اک اک کرائی جاؤں۔ اوکے۔ ایڈا وڈا گھر سی، کہندا ایہناں the budget ای علیحدہ بولدا سی۔ پاکستان توں علاوہ بجٹ ایہناں دے گھر دا بولدا اے کہ جی ایہہ صرف عباس دے گھر the budget اے۔ اوئے میرے مولا۔ جی، اینا وڈا گھر سیگا، ایہہ کمرہ چینج کردے سی تے نال صوبہ وی چینج ہو جاندا سی۔ اوئے آہو۔ اچھا جی۔ استاد جی، مٹھے ہوراں دا ایڈا وڈا گھر آ۔ اک منٹ ہٹ جاؤ۔ پوائنٹ ٹیم اے، ٹیم بی۔ ہاں جی۔ ٹیم اے، ٹیم بی۔ فیصلہ کرنا جی ناظرین نے۔ ٹھیک اے۔ تہاڈا 3000 روپیہ شو توں بعد میرے کول رہے گا۔ اچھا جی۔ ٹھیک اے جی۔ ٹھیک اے۔ جدن شو اپلوڈ ہوئے گا، صحیح۔ جدوں شو اپلوڈ ہو گیا، اس توں 1 گھنٹے، پورے 1 گھنٹے بعد تسیں صرف لکھنا ٹیم اے یا ٹیم بی، مطلب لمبی چوڑی گل نئیں لکھنی، اے وڈا پاؤنا کیپیٹل، ٹھیک اے نا؟ ساڈی اے سائیڈ۔ تہاڈی اے سائیڈ آ۔ بی سائیڈ۔ تہاڈی بی سائیڈ۔ ہاں جی، بی سائیڈ۔ تسیں لکھنا وا اے جتیا کون آ یا بی، جیہدے زیادہ ہوئے، پورے 60 منٹاں دے وچ وچ جیہدے زیادہ ہوئے، آہ 3000 روپے اوہنوں میں دے دیا کراں گا ایوری شو۔ لیکن کمنٹس the role سن لو، کمنٹس the role سن لو۔ سر، تسیں میسج اونج جیہڑا کرنا بے شک کرو، گل بات کرو، لیکن جیہڑا تسیں اے بی لکھنا نا، اوہ صرف میسج کیپیٹل اے یا کیپیٹل بی، دوجا لفظ نئیں لکھنا، تاکہ اوہ مطلب 250، 300، 500 کمنٹ وی ہون نا تے سانوں اوہنوں گنن چ آسانی ہووے۔ ورنہ ووٹ کاؤنٹ نہیں۔ یعنی ایداں نئیں لکھنا کہ میرے حساب سے جانی بھائی اے جیتا ہے، اوہ اے مینوں لبھنا ای نئیں۔ ہاں جی۔ سمپل اے، دوجا کمنٹ کر دیو، کوئی گل کرنی ہووے تے دوجا کمنٹ کر دیو۔ کیپیٹل اے اور کیپیٹل بی، بس۔ پوائنٹ کوئی تہاڈی شرائط کوئی آپس چ؟ آ کہندا تھوڑے جیہے پیسے ودھا لو جی۔ دراصل نا کنک وی مہنگی ہو گئی آ، اس توں بعد گھیو وی، فیر پٹرول وی 300 روپے لیٹر تے اوہ مکوآنے توں آؤنا، اوہ فیر۔ تیری کنی زندگی ہونی باقی اندازاً؟ ایہہ 30-40 سال ہونی؟ ہاں جی، اینی۔ اوہ 30-40 سال دی زندگی دا سارا مطلب راشن ایتھوں اج دے شو چوں اکٹھا کر کے لے آئیں۔ نئیں، کوئی 50 ودھا دیو۔ ودھاؤنا، ٹھہر جا۔ اپنے لوئے جت کے بیٹھا وی 3 مہینے ای ہونا۔ جنہاں نے بی لکھنا نا، ہاں جی۔ جنہاں نے بی لکھنا، ہاں جی۔ اوہناں چوں 40% بی صرف تیری وجہ توں لکھنا اوہناں نے۔ ہاں جی۔ تے جنہاں نے اے نئیں نا لکھنا، اوہناں نے 80% تیری وجہ توں نئیں لکھنا۔ تسیں پہلے 5 منٹاں چ مینوں مٹی کرتا۔ مٹی نئیں کرنا بیٹا، میری گل سن لا۔ ہاں۔ ڈھیٹھا ڈھیٹھے کا سکندر ہو جا۔ ہاں۔ لو جی، دس از 3000 روپیہ ایتھے ای پیا جی۔ ایہہ امانت اے جناب، 3000 روپیہ۔ 1 گھنٹے جدوں شو اپلوڈ ہوئے گا تے تسیں آپے ای دوواں نے دیکھنا، دوواں ٹیماں نے۔ 1 گھنٹے بعد تسیں اوہ گننے نیں، اوہدا سکرین شاٹ لے لینا۔ یا تسیں مینوں میسج کر دینا کہ استاد جی گن لو، اینے اے جے، اینے بی جے، اسیں جت گئے آں۔ ٹھیک آ جی، ون، ٹو، تھری۔ ہاں جی، پہلے کنے؟ اک منٹ ٹھہر جاؤ، اک منٹ۔ کی لبھن؟ کی ہو گیا استاد جی؟ ٹاس۔ پستول لبھن ڈیا، ایہنوں فیر مارنا۔ آہ جیہڑے ہتھ چ آ، آہ کیہدے ہتھ چ؟ اوئے سوچ تاں۔ ایہناں دی واری اے۔ چلو جی، تسیں دعوت، ٹاس جت کے دعوت دے دتو۔ دعوت دے دتی۔ دعوت دے دتی، پہلی جگت۔ ہاں جی۔ استاد جی، مٹھے ہونا۔ اوئے بھائی نا، کلے کلے، آرام نال، سموتھ۔ کرو، کرو کیپٹن۔ میرے اوہناں تک نا اک اک گل تہاڈی پراپر انج پہنچنی چاہیدی اے۔ اوکے۔ جی۔ مٹھے ہوناں دا ایڈا وڈا گھر آ استاد جی، ایہناں نے صرف چھت لپنی سی تے بن لادن کمپنی نوں ٹھیکا دے دتا۔ واہ جی واہ۔ ایہہ کالو ہوناں دا استاد جی ایڈا وڈا گھر آ، ایہدا ابا کہندا کتھے آ؟ کہندا میں چنیوٹ والے کمرے چ آں۔ اوئے جان نیچا، اوئے مٹھے کیا کہنے تیرے۔ اوئے۔ مٹھے ہوناں دا وی ایڈا وڈا گھر آ استاد جی، 2022 نوں نکلیا وا تے 2023 دے بوہے جا کے کہندا کنڈی لا لو۔ استاد جی۔ اوئے آہو، یعنی گھروں کمرے چوں نکلیا وا 2022 چ تے 8 مہینے بعد دروازے کول پہنچ کے کہندا، آ میں چلاں، کنڈی لا لو۔ او پھٹے ہو۔ استاد جی، کالو ہوناں دا ایڈا وڈا گھر آ، ایہدا بھرا کہندا میں اپنے کمرے چ چلاں، تے اوہنوں ایداں ملن ڈیا جداں پردیس نئیں چلیا۔ رون ڈیا اوہ چیز چ۔ اوئے آہو۔ اچھا، میری گل سنو نا، چھوٹا کمرا، چھوٹا گھر، وڈا گھر دا کی؟ ہاں جی۔ جیہنوں چھوٹے دی آوے، یا پہلے وڈے دی کر لو۔ چھوٹے دی وی وچ ای وچ ای کری۔ جیہڑا ہوندا ذہن چ۔ اچھا جی، اک ٹائم اسیں رکھ لینے آں، ایہہ ذرا ٹائم دس دیو، کیونکہ ایہہ جیہڑا نا سیگمنٹ، ایہہ اسیں رکھنا 15 منٹ دا۔ وڈے گھر والا۔ وڈے یا چھوٹے گھر والا۔ کوئی وی ٹاپک، یعنی پنشمنٹ آ جیہڑی 15 منٹ دی ہوئے گی، باقی 15-20 منٹ اسیں ویسے بہہ جایا کراں گے۔ ٹھیک اے استاد جی۔ 7 وج گئے۔ مٹھے ہوناں دا گھر۔ کی ٹائم ہویا؟ 7 وج گئے۔ 7 وج کے 3 منٹ۔ آپاں 7:15 تے ایپ ختم ہو جائے گا۔ ہاں جی۔ مٹھے ہوناں دا گھر استاد جی ایڈا وڈا وا، وچ وچ سگنل وی غائب ہو جاندے آ۔ آ کالو ہوناں دا گھر ایڈا وڈا وا، سامان بنھیا، اٹیچی بنھے۔ ایہدی بیگم کہندی، کدھر چلا؟ کہندی، ابو نوں ملن بیٹھک چ چلا ہن۔ میں بیٹھک چ ابو نوں ملن چلاں۔ استاد جی، مٹھے ہوناں دے وی ایڈا وڈا گھر آ، اک کمرے چ جائے تے سگنل آؤندے، اک چ آؤندے ای نئیں۔ اوہنے اوہی کہیا سی۔ اوہنے کہیا سی۔ ایتھے اوہ لاؤنا۔ اوکے۔ استاد جی، کالو ہوناں دا ایڈا وڈا گھر آ، اپنے بھرا نوں دوسرے کمرے چ ملن جا رہیا تے نال پھل لے کے جا رہیا۔ اوئے آہو، آہو۔ کمرے چوں برانڈے چ جانا سی تے رائٹ پا رہیا۔ اوئے آہو، آہو۔ دانش ہوناں دا وی ایڈا وڈا گھر آ، ایہہ سالن فریج چ رکھن گیا تے بس گیا۔ فریج تک پہنچدے۔ پہنچدے بس گیا۔ اوئے ہوئے۔ کالو دا ایڈا چھوٹا گھر آ، اتوں جگنو لنگھیا راہ نوں تے سارے تھلے کہندے فلائٹ جا رہی۔ آہو بھائی، چھوٹا وی کرو، وڈا وی کرو۔ اچھا۔ مٹھے ہوناں دا ایڈا چھوٹا گھر آ استاد۔ بھائی، اس توں بعد ایہناں دی واری۔ اوکے، ہاں۔ اوکے۔ جی۔ آ کالو ہوناں دا ایڈا چھوٹا گھر آ، ایہدا بھرا باہروں آیا، کھلونے دکھاؤن ڈیا، لے جیتو پاکستان ہون ڈیا۔ اوہ اینے کو کھلونے والے۔ اینے کو۔ آہو۔ مٹھے ہوناں دا استاد جی اینا چھوٹا گھر آ، ایہناں نے گھر شلوار سکنے پائی آ، اک حصہ سک گیا، اک گلا ای اے۔ کیوں، اوہ گلا کیوں؟ اک سورج والے پاسے تے اک اندر سیگا۔ چلو، اینا چھوٹا گھر آ استاد جی۔ آ کالو۔ میں نئیں کجھ کہنا۔ میرے ولوں تسیں سارے بڑے اچھے، قابل عزت، قابل احترام او سارے۔ فیصلہ آڈینس کرے گی جی۔ استاد جی، ایہناں دا ایڈا وڈا گھر آ، دوپہر دا کھانا لا کے تے ایہدا ابو اعلان کراؤن ڈیا، حضرات، دوپہر دا کھانا لگ گیا، سارے پہنچ۔ آہو۔ آ کالو ہوناں دا اینا چھوٹا گھر آ، ایہدا ابو سدھا ستا اے، پاسا لایا نال دے چلا گیا۔ مٹھے ہوناں دا ایڈا وڈا گھر آ، ایہناں نے رنگ کیتا، نال دے ملکاں والے کہندے، یار، ایدھر تے نہ چھٹے پاؤ۔ آہو۔ ویلاں کرو۔ ایہناں چھیاں سالیاں دا ایڈا وڈا گھر آ۔ یار، آہ کیہڑا ٹریک آ؟ ایہناں چھیاں سالیاں دا ایڈا وڈا گھر آ، ایہناں دے کچن دے وچ 12 تاریخ ہوندی اے، ایہناں دی چھربتی تے 13 تاریخ ہوندی اے۔ ایہناں دے گھر گل کرن ڈئے ہوندے آ، ایس واری عید اوہ کمرے والیاں نال کرنی اے۔ اوئے آہو، ایہناں دی عید وی رولا ہوندا۔ اوہ یار پچھے اوہنے نا برچتی والیاں نے ایرکی پہلے عید کر لئی۔ اوئے ہوئے۔ اوئے یار، ایڈا وڈا گھر۔ استاد جی، گھر پھردے ہون تے لگدا گھروں بھج گئے۔ آ کالو ہوناں دا ایڈا وڈا گھر آ تے ایہناں دے کمرے چ نا مہمان خصوصی بیٹھا اے، شیروانی پائی۔ میں کہیا، ایہہ کون آ؟ کہندا، پچھلے کمرے دا صدر آیا۔ اوئے آہو۔ اوئے ہوئے۔ آہ جیہڑا استاد جی سمندر نئیں، ایہناں دا کھرا۔ آ کالو ہوناں دا ایڈا چھوٹا گھر آ، گلی چ لڈو کھیڈن ڈئے۔ میں کہیا، اندر کھیل۔ کہندا، اندر کھلدی نئیں پوری۔ یار۔ ایڈا چھوٹا گھر آ، پتر پاس ہویا تے باہر چونک چ آ کے بڑک مارن ڈیا۔ اندر بانہہ نئیں سی کھلدی۔ اچھا، اندر بانہہ وج جاندی سی۔ بھائی، ایہناں دا ایڈا چھوٹا گھر آ، ہولڈر لاہ کے وچ جگنو لایا انج کر کے۔ ایہناں دا گھر استاد جی اینا چھوٹا، انگڑائی وی انج لیندے۔ ایہناں دے گھر چ کرکٹ دا میچ ہو رہیا تے آؤٹ ہویا تے امپائر انج آؤٹ دے رہیا، وائیڈ وی انج دے رہیا۔ استاد جی، اینا چھوٹا گھر آ، ماچس تے لکھیا، بغیر اجازت اندر آنا منع۔ لے لے، دس۔ لے۔ بھا جی، استاد جی دا اینا چھوٹا گھر آ، کرلی انج جان ڈئی کھڑی ہو کے۔ کہندی میں تھلے گئی، میری سائیڈاں چھلیاں گئیاں کل۔ یار مٹھا جی، ایہہ کی گل؟ یار، پونچھ تے کھڑ گیا جا۔ یار، ایہہ کی گل؟ توں اونج وی اڈی اے تے اونج وی اڈی اے۔ نہیں استاد۔ اوہ ایہہ ہو گیا اے۔ لے، لے، لے۔ لے، ٹیڑھی ہو کے انج انج کر کے۔ استاد جی، مٹھے دا ایڈا وڈا گھر آ، میں بسم اللہ، تسیں وی آ گئے او؟ آخرلے کمرے نال استاد جی جا کے ایداں کن لائے تے انڈیا چوں آوازاں آندی۔ اوئے آہو۔ استاد جی، ایہہ سارے بھرا اندر ساہ بند کر کے پھردے آ، کیونکہ ساہ لیندے نا تے سامنے سینہ وج جاندا۔ استاد جی، ایہناں دا ایڈا وڈا گھر وا، ایہدا ابا سکھر چلا گیا۔ میں کہیا خیر نال؟ کہندا یار گیس ہوئی سی۔ تاں فیر اودھر نکل گھر دے اندر ای سکھر چلا گیا۔ کچھ وی۔ سوری۔ مٹھے، بڑا اچھا تیرا ریکارڈ جا رہیا، ایہدے تے پانی نہ پھیر۔ ڈریگ نہیں کر رہے، مٹھا صحیح جا رہیا۔ ہاں، مٹھا ای صحیح جا رہیا۔ تسیں ہزار ہزار حرام ای کھانا وا۔ دانش دا وی ایڈا وڈا گھر آ، نال دے کمرے چ فون کر کے کہن ڈیا، موسم کداں؟ لے۔ سکے بھرا نوں ملن گیا تے اوہدے بچیاں نوں 50-50 روپے دے آیا، ایڈی دور کمرہ سی۔ اوئے آہو۔ ایہدا ابو کہندا، توں میرے کمرے چ نہیں آؤندا؟ کہندا، یار پٹرول ای بہت مہنگا۔ آہو۔ مٹھے ہوناں دا ایڈا وڈا گھر آ، ایہناں دا گھر ٹائٹینک کھلوتا تے ایہدا ماما کہندا، پک اپ لے لئی توں؟ اچھی۔ یار، یار میرے مولا، توبہ۔ اوئے ہوئے۔ دانش ہوناں دا وی ایڈا وڈا گھر آ، اپنے مٹھیائی دین گیا ویاہ دی، جدوں واپسی آیا تے اینیورسری دا کیک لے کے آیا۔ حال وی ہو گیا۔ استاد جی، ایہناں دا ایڈا وڈا گھر آ، ایہدا چھوٹا بھرا ای گواچ گیا گھر چ۔ ایہناں چھیاں سالیاں دا ایڈا وڈا گھر آ، ایہناں دے گھر جہاز ڈگا تے ایہدا ابا کہندا، اوئے ایہہ وٹے کون مارن ڈیا اے؟ استاد جی، جیہڑے بساں چ دوائی نہیں ویچدے سپیکر لا کے، مٹھے دا بوڑھا اوہ لے کے ایہناں نوں لبھدا ہوندا، اوہ کدھر، کمرے چوں کہ برانڈے چوں؟ آہو۔ ایہناں دے گھر دے اندروں پھردا وا اوہ جیہڑا پاپڑ بڑے کرارے۔ استاد جی، اینا وڈا ایہناں دا گھر آ، سارے بھرا دوربیناں نال کنیکٹ ہو رہے۔ دانش ہوناں دا وی ایڈا وڈا گھر آ، جہاز والا اپنا لوکیشن بھل گیا، ایہناں دے ویہڑے چ ای لاہ تا۔ ایڈا وڈا۔ لے، جہاز والا لوکیشن بھل گیا۔ ہاں، ڈیڑھی رن وے بنی آ نا وڈا گھر۔ چلو بئی، چلو بئی، چلو بئی جوانو۔ وڈے گھر۔ 3000 روپے دا سوال آ، چلو۔ ایہناں دا ایڈا وڈا گھر آ، گھر چ لوکیشن لا کے پھرن ڈئے آ۔ آہو۔ تے اک جگہ کہہ رہیا، او یار غلط مڑ گیا، ہن مینوں اوہ امی دے کمرے توں جانا پیا۔ استاد جی، مدثر ہوناں دا ایڈا وڈا گھر آ، تھوڑا جیہا اپنے بھراواں توں دور جا کے کہندا، اوہ ویکھ کڈے کڈے لگن ڈئے۔ ایہناں دا استاد جی ایڈا وڈا گھر وا، ایہہ ڈائننگ ٹیبل تے روٹی کھان ڈئے، ایہدے بھرا نے نا سب توں چھوٹے بھرا نوں سالن دے جانا سی، رکشہ کراؤن ڈیا۔ استاد جی، اوہ بیٹھا ایڈے تے۔ استاد جی، کالو ہوناں دا ایڈا وڈا گھر آ، بیٹھک چ LCD لگی۔ کمرے چ میں جا کے دیکھیا تے اوہ کالا کمپیوٹر پیا۔ پرانا۔ پرانا، اچھا اچھا، یعنی ٹائم دا اینا فرق اے۔ استاد جی، ایہناں دا ایڈا وڈا گھر آ، ہتھ لا ایہدے، ہن جدوں ایداں ہتھ رکھے تے کھچ کے گچی چ ماریں۔ ٹھیک اے۔ ایہناں دا ایڈا وڈا گھر آ، قمیض ہور تے شلوار ہور پا کے پھرن ڈیا۔ میں کہیا، یار توں قمیض ہور شلوار ہور پائی۔ کہندا، یار واش روم تک ای نہیں پہنچیا جاندا۔ ایہناں دا ایڈا وڈا گھر آ، واش روم جانا ہووے، رستے چ دو واری پڑاؤ پاؤندے آ۔ ایہہ تے گھر گلاں وی ایداں ای کردے آ، چلیے فیر ابو ول قافلہ لے کے۔ ایڈا وڈا گھر آ استاد جی، اپنے بھرا دے کمرے چ چول دین جاندا تے نال سلنڈر وی چکیا، کہندا راہ چ گرم کرنے پے جاندے۔ استاد جی، ایہناں دا ایڈا وڈا گھر آ، اپنے ابو نوں ملن جانا سی، راہ چ دو واری قیامت تو آ گیا۔ واہ، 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 واہ۔ اوئے ہوئے ہوئے۔ آہو، گھر دے وچ ای۔ ہاں جی۔ او میرے ایڈا وڈا گھر آ استاد جی، چار انڈر پاس پیندے ویہڑے چ۔ اچھا، ویہڑے چ۔ اتے انڈر پاس دے اگے لکھیا بڑا بھائی انڈر پاس، اگے لکھیا چھوٹی بھانجی انڈر پاس۔ ایہناں دا ایڈا وڈا گھر آ، ہر کمرے اگے 11 بائی لگی آ وی کتے وی جا سکدے۔ استاد جی، مٹھے ہوناں دا ایڈا وڈا گھر آ، ایہہ لکن میٹی کھیلن ڈئے سارے بھرا، تے 13 سال بعد ایہدا اک بھرا ایہنوں پھڑ کہندا، لبھ لیا۔ ایڈی ایڈی داڑھی آہی۔ کڈی؟ ایڈی ایڈی داڑھی آہی۔ یار۔ استاد جی، ایہہ وی۔ مٹھے ہوناں دا استاد جی ایڈا وڈا گھر آ، اوتھے نا جداں اوہ کلومیٹراں دے بورڈ نہیں لگے ہوندے، اوہ بل بورڈ لایا آ، ابے دا دراز میڈیسن والا 30 کلومیٹر۔ ابے دا دراز میڈیسن والا۔ 30 کلو۔ او تیرے تے لعنت۔ لے کہندا ابے دا دراز میڈیکل والا 30 کلومیٹر۔ استاد جی۔ اوئے آہو، آہو۔ آٹے والی ڈرمی 19 کلومیٹر۔ استاد جی، ایہناں دا وی گھر ایڈا وڈا وا تے ہر کمرے دے باہر رکشے والا کھڑا وا، ابو ول جانا، 300 روپیہ لگنا۔ آہو، آہو۔ کی ٹائم ہو گیا؟ 13 منٹ ہو گئے سر۔ بس ٹھیک اے، 2-3 منٹ ہور۔ استاد جی، ایہناں دا ایڈا چھوٹا گھر آ تے اپنے ابو نال بحث کرن ڈئے، اج توں باہر سونا وا۔ ایہناں دا وی استاد جی چھوٹا ای آ۔ ایہہ باہر نکلیا تے مچھاں نوں سیمنٹ لگا ہویا، کہندا یار انج میں نکلن ڈیا سی، سامنے کندھ نال لگ گیا۔ یار، ایہہ کیہڑا گھر آ اینا کو یار؟ دانش ہوناں دا وی ایڈا وڈا گھر آ، ایہناں نے باہر بوہے تے لکھایا براعظم ہاؤس۔ کالو چڑھ کے آؤن ڈیا۔ یار کالو، کیا کہنے۔ کالو ہوناں دا اینا چھوٹا گھر آ، اک گملا رکھنا سی، پیٹی باہر کڈھنی پئی۔ دانش ہوناں دا براعظم ملک۔ استاد جی، ایہناں دا ایڈا چھوٹا گھر آ، کوئی کپڑے بدلدا ہووے، پتا لگ جاندا باہر کون کپڑے، باہر باہر ہوندی۔ آہو۔ دانش ہوناں دا ایڈا وڈا گھر آ، جتی لاہ کے کمرے چ وڑیا، جدوں واپسی آیا تے اک نمبر چھوٹی ہوئی۔ جیو کالو۔ او جیو کالو۔ تسیں کہندے سی اسیں نہیں رکھنا ایہنوں، ہیں؟ ایہناں دا اینا نکا جیہا گھر آ، انگڑائی بھلا کداں لیندے اوتھے؟ استاد جی، اینا بس۔ ایڈا چھوٹا گھر آ، کم توں آ کے گلی چ ای قمیضاں ٹنگ دیندے۔ مٹھے ہوناں دا ایڈا چھوٹا گھر آ، نچھ مارے تاں نک چلیا آیا۔ کندھ جیہی مار بیٹھا۔ بھا جی، استاد جی، ایہناں دا اینا چھوٹا گھر اے تے پھوڑا نکلنا سی، پھوڑا ودھیا ای نہیں۔ گھر تے لگا رہنا۔ اندروں نکلنا سارا۔ ایڈا چھوٹا گھر آ استاد جی، اگیوں وی پلین تے پچھوں وی پلین، سدھا انج مونہہ اے۔ پچھوں وی سر بنیا، اگیوں وی بنیا۔ نہیں، ایہہ ویسے ای سی گل۔ ویسے ای کیتی نیچرلی۔ اچھا، ایہہ ویسے دس رہیا او۔ نقشہ سمجھا رہیا ہلے۔ جگت نہیں سی ایہہ۔ ایہہ نہیں گننی وچ۔ دانش دا ایڈا چھوٹا گھر آ، ایہہ سارے عید ملن ڈئے انج کر۔ عید مبارک۔ یار دس۔ بابا کھول دی۔ ایہدے اینا نکا گھر آ، ایہدا بھرا بیمار ہو گیا، ڈاکٹر آیا، تھرمامیٹر باہر جا کے ڈاکٹر نے انج کیتا، فیر انج کر کے اندر لے کے آیا۔ استاد جی، ایہناں دا ایڈا وڈا گھر آ، رون ڈیا اچی اچی۔ ایہدا بھرا کہندا کی ہویا؟ کہندا مینوں ویہڑے چ ڈاکو پے گئے۔ آہو۔ مکان ڈھاہ دے۔ استاد جی، مٹھے دا اینا چھوٹا گھر آ، ٹائیگر بسکٹ نہیں، اوہ تھلے رکھ کے اتے کرکٹ کھیلن ڈئے۔ اوہدیاں وکٹاں بنائیاں۔ پچ بنائی استاد جی۔ اچھا، پچ بنائی، چلو پچ بنا لو، ایہہ وی ٹھیک۔ دانش ہوناں دا ایڈا وڈا گھر آ، تن MNA آئے ایہناں گھر۔ اچھا، ایہناں دے گھر دے اپنے اندر تن MNA۔ حلقے۔ حلقے، تن حلقے۔ اوئے۔ استاد جی، مٹھے ہوناں دا اینا چھوٹا گھر آ، مٹھا چورن بنھ کے نا، اتے کپڑے سکنے پائے۔ مٹھا چورن بنھ کے؟ اچھا، اوہ پیپ والا۔ اچھا، ایہدی نہش دی لے اک توں ایہنے مصنوعات کڈھنی ہوندی۔ ایہہ اینا ایہناں دا چھوٹا گھر آ، جیہڑا انج کر کے بھر نہیں چھڑی دا جہاز، اوہدے تے ڈب اترن ڈیا انج کر کے۔ دانش ہوناں دا ایڈا چھوٹا گھر آ، ایہناں دے گھر کبوتر آیا، اوتھے بیٹھا رہ گیا۔ اوہ پوٹی نہیں ہویا۔ کبوتر انج ای بیٹھا۔ نہیں، اوہنے اک پر ای کھولیا، اک تے ایں۔ نہیں، نہیں، اک وی نہیں کھلا۔ اوہ وی نہیں کھلا، صرف انج ای بیٹھا۔ بس ڈگا ای آ، ڈگ کے فٹ ہو گیا وچ۔ پوٹی نہیں ہویا۔ مٹھے ہوناں دا اینا چھوٹا گھر آ، ڈاکٹر آیا، اوہنے بلڈ پریشر اندر سٹیا، کہندا لائیو میں چیک کرنا بلڈ۔ اچھا، تسیں اندروں لائیو، میں باہروں کر۔ مرو پٹے۔ ماچس دیاں دو تن تیلیاں ویہڑے چ پئیاں، کہندا آہ بالے کیہنے کھلارے آ؟ لے بالے۔ اینا چھوٹا گھر آ، گھر چلا، اندر دو کیڑیاں پھرن ڈئیاں، کہندا لگدا مہمان آئے آ۔ اینا چھوٹا او یار، ایہہ کلا کلا ایدھر وی، ہن تسیں چار چار کٹھیاں تسیں کرنیاں۔ دانش ہوناں دا ایڈا چھوٹا گھر آ، سارے ای انج کھلوتے تے ایدھرلے کن چوں پرلے نوں گل کہن ڈیا، اوہنوں کہیں۔ کنا ٹائم ہو گیا، دیکھیں ذرا؟ استاد جی، 22 منٹ ہوئے۔ زیادہ ہو گیا ٹائم۔ جی، ایہی چلو۔ نہیں، نہیں، 5 منٹ توں شروع، چلو، ایہی جان دیو۔ ایہناں دا ایڈا وڈا گھر آ، پچھلے کمرے جشن مناؤن ڈئے، میں کیہا کی ہویا؟ کہندے بیٹھک آزاد ہو گئی۔ استاد جی، مدثر ہوناں دا اینا چھوٹا مکان آ، ایہدے بچے وڈی ABC نہیں یاد کرن۔ او یار، او یار، اوہ وڈی ABC ایہناں دے گھر آؤندی نہیں۔ استاد جی، مٹھے ہوناں دا اینا چھوٹا گھر آ، ایہنے اوئے کیہا تن واری، اکو نہ ہویا۔ اوئے، اوئے۔ وڈا گھر آ۔ ایہناں دا استاد جی ایڈا چھوٹا گھر وا، جیہڑی انج والی سنڈی نہیں ہوندی اے، اوہناں نے انج کیتا، چھت ڈھہ گئی۔ یار، مینوں یار، ایڈا گھر آ اوہناں دا۔ یار، کچھ آ، خدا دا ناں یار۔ استاد جی، مٹھے کا ایڈا چھوٹا گھر آ، رومال دے نا چار پلتھناں کھڑیاں کر کے کہندے ایہہ ساڈا تمبو آ۔ ایہدا وی ایڈا وڈا گھر۔ ایہہ کہندے اسیں اتے نا، اوہ ایہدا شامیانہ لا لیا۔ شامیانہ لایا۔ کنوپی لائی۔ کنوپا لگا ساڈا۔ رومال۔ ایہدا وی ایڈا وڈا گھر آ استاد جی، بیٹھک چ 14 اگست ہوندی اے تے برانڈے چ 15 اگست ہوندی اے۔ ہاں۔ استاد جی، ایدھر ویکھ، ایداں دی کری دی آ۔ مدثر ہوناں دا استاد جی ایڈا وڈا گھر آ، ایہناں دے گھر دے باہر لکھیا ہویا متحدہ مدثر عمارات۔ یار، ایڈا وڈا۔ اک منٹ، ساڈی واری آ۔ Okay, okay. Kalu ہوناں دا استاد جی ایڈا وڈا گھر آ، ایڈا وڈا گھر آ۔ ہیں؟ سوری۔ کالو ہوراں دا استاد جی، وڈا چھوٹا مکس کر لیا اوہنے۔ کالو ہوراں دا ایڈا وڈا گھر آ استاد جی، گھر ویہڑے چ ریت بجری اترن ڈئی۔ میں کہیا، "ایہہ کی کراؤن لگے؟" کہندا، "کچن دی موٹروے بنن لگی۔" استاد جی، مٹھے ہوراں دا ایڈا چھوٹا مکان آ، ایہناں نوں اج تک نہیں پتا چلیا وڈی عید وی ہوندی اے۔ ایہہ صرف چھوٹی مناؤندے۔ استاد جی، عباس ہوراں دا وی ایڈا چھوٹا گھر آ، ایڈا چھوٹا گھر آ، پانی چ کیلی رکھی، کہندا، "اسیں مگرمچھ پالن ڈئے آں۔" اچھا، اوہ اچھا، اسیں مگرمچھ پالن۔ ایڈا وڈا گھر اے ایہدا، ایہدی پھپھو ایہدے ابے دی تصویر دکھا کہندی، "آج ہم آپ کے پاپا سے ملنے جا رہے ہیں۔" آیا نہیں گھر کتے۔ استاد جی، کالو ہوراں دا ایڈا وڈا گھر آ، ایڈا وڈا گھر آ، ایہنوں دو بھراواں نوں ہندی لکھنی آؤندی اے۔ اودھروں سکھی آ۔ اوہ پیندے ای اودھر آ۔ آہو، چڑھدے پنجاب ول۔ ایہناں دا وی ایڈا وڈا گھر آ، غسل خانے جان واسطے ویزا لواؤنا پیندا۔ آہو۔ ایڈا وڈا گھر آ تے واش روم تے اوہ کھلاریا رہیا آواز لاؤن والا، "با ملاحظہ، ہوشیار، مٹھا صاحب گند پانے آ رہے ہیں۔" ایہناں دا استاد جی ایڈا وڈا گھر آ تے ڈر کے کمرے چ آ گیا۔ میں، "کی ہویا؟" کہندا، "ابو نے حملہ کرا تا۔" یار۔ استاد جی، ایہناں دا ایڈا وڈا گھر آ، کوئی خاص گل کرنی ہووے، پہلے اوہ ڈھول وجاندے، ڈم۔ استاد جی، مٹھے ہوراں دا ایڈا وڈا مکان آ، ایہناں دے رشتے دار نا ڈونکی لا کے ایہناں گھر آندے۔ ڈونکی لا کے۔ اوئے یار، واہ، واہ، واہ۔ کیا کہنے بس۔ اک پہلے اگے ایجنٹ ہوندا وا، پچھے رشتے دار ہو گئے۔ استاد جی، مٹھے دا ایڈا چھوٹا مکان آ، کیک واسطے نا کریلا پاپڑ پسا کے ویفر بنایا۔ ایہناں دا وی چھوٹا گھر۔ ایہدا ایڈا چھوٹا گھر آ، رس ریڑھ کے اندر وار دندے آ۔ ماچس دی تیلی نال رس گھماؤندا اے۔ ایہدا ایڈا چھوٹا گھر آ، باہر کھلوتا، میں کہیا، "خیر آ؟" کہندا، "جیب چوں پیسے کڈھنے سی۔" اچھا، انج کر کے۔ ایہناں دا ایڈا چھوٹا گھر آ استاد جی، ایہدے ابو نوں تیلی بالی تے باہر آ کے سلنڈر پٹ گیا۔ استاد جی، مدثر ہوراں دا ایڈا چھوٹا گھر آ، وڈا گوشت وی قیمہ کرا کے اندر کرن ڈئے۔ اینا چھوٹا گھر آ استاد جی، ایہناں نے پت ماری تے بڑا کہندا، "آہ چنڈا کون مارن ڈیا پچھے؟" پٹاکے۔ پٹاکے۔ ایہناں دا وی ایڈا وڈا گھر آ، ایہناں دا ایٹم بم اپنا وا۔ ایہہ رشتے داراں دے وچ نا ایہہ ایٹمی طاقت نیں۔ ایٹمی طاقت۔ ایڈا وڈا گھر آ تے گھر رولا پا کے بیٹھا، کہندا، "واش روم نوں ضلع قرار دیو۔" یار، آہ، واش روم نوں ضلع قرار دیو۔ ایہناں دا ایڈا وڈا گھر آ، بیٹری فل کر کے ویہڑے چوں باہر نکلیا تے 30% رہ گئی۔ استاد جی، ایہناں دا ایڈا وڈا گھر آ۔ یار، گل دا مزہ لے، ٹیکنیکل گل آ اوہ۔ ایڈا وڈا گھر آ، باہر کنڈی کھولن جاندا نا، کوئی آئے نال پاور بینک وی لے کے جاندا منڈا۔ رستے چ بیٹری نہ جا۔ ایہناں دا استاد جی ایڈا وڈا گھر وا، ایہدا بھرا ابو نوں ملن گیا دوجے کمرے تے گانا گاؤندے، "پردیسی، پردیسی۔" نمبر مار۔ استاد جی، اپنے دوسرے بھرا نوں ملن گیا تے اوہ سارے لین آئے۔ انج نام پھڑ کے کھلوتے۔ ایہناں دا ایڈا وڈا اوہ نام پھڑ کے کھلوتے وی تہاڈا بھرا ایدھروں لنگھنا۔ ایہناں دا ایڈا وڈا گھر آ تے اپنے دوجے بھرا نوں کہنا، "تینوں پتا ابو دے کمرے فلم آئی نویں؟" لے، ابو دے کمرے چ نویں فلم آ گئی۔ مٹھے ہوراں دا ایڈا چھوٹا گھر آ، ملک شیک بنان لگا، جگ دے اتے ایداں چوکڑی مار کے بیٹھا۔ ایہناں دا ایڈا چھوٹا گھر آ، ٹڈی سنگل پا کے باہر بنھی۔ ٹڈی سنگل پا کے وی اندر ای رکھ ہوندی۔ استاد جی، ایہناں دا ایڈا وڈا گھر آ مٹھے ہوراں دا، ایہناں دے گھر ہلے وی دو تن کرنسیاں۔ اوہ ہو جاندا وا۔ اچھا، اچھا، اچھا۔ اوئے ہوئے ہوئے۔ کالو ہوراں دا ایڈا وڈا گھر آ، اپنی کندھ ٹپ کے ایداں کشمیر ویکھن ڈیا۔ کندھ دے اتوں دی۔ ہاں جی۔ ایہدے بھرا دا ایہنوں فون آیا، "میرے کمرے ول آ جاؤ، ایدھر برف باری ہون ڈئی اے۔" ایہناں دا ایڈا وڈا گھر آ، ایہدا ابا ایہنوں کہن ڈیا، "اوئے ایمازون چوں دھنیا پٹ کے لیا ذرا۔" ایہناں دا ایڈا وڈا گھر آ، OLX تے اپنے بھرا نوں چیزاں ویچ تیاں۔ اپنے گھر دے۔ اپنے گھر۔ ایہناں دا استاد جی ایڈا چھوٹا گھر آ تے بھرا نوں وڈا بخار آ، اوہنوں گھروں کڈھ تا ایہناں نے۔ کہندا، "اسیں کتھے رکھنا؟" میں کہندا، اسیں کتھے رکھنا ایہنوں؟ کالو ہوراں دا ایڈا چھوٹا گھر آ تے ایہنوں کہندے وڈا ابو آؤن ڈیا، کہندا ایہنوں باہر ای رکھیو۔ وڈا ابو۔ اینا چھوٹا گھر آ، ایہناں دی پوری فیملی چ کوئی وڈا ابو ای نہیں ہیگا۔ ایہناں دا اینا چھوٹا گھر آ، فلم نہیں چھوٹے میاں بڑے میاں، اوہ نہیں لیاندی، کہندے بڑے میاں کٹ کے چھوٹے لیا بس۔ ہاں، وچوں بڑے میاں کٹ دے۔ ساڈا گھر چھوٹا وا۔ اوئے ہوئے۔ استاد جی، مٹھے ہوراں دا ایڈا چھوٹا گھر آ، سم بدلنی سی تے باہر گلی چ جا کے کڈھن ڈیا۔ ایہناں دا استاد جی ایڈا وڈا گھر آ، واش روم نکل کے کھرے چ آیا تے ڈالا پے گیا ایہنوں۔ پولیس پھڑ کے لے گئی۔ یہ کون سا بڑا گھر ہوتا ہے یار؟ مدثر ہوناں دا ایڈا وڈا گھر آ، ایہنے بھائی کندھ توں ایداں باہر ویکھیا تے دو شپلٹن دے فوجی کہندے آ، ماڑا جیہا ٹھنڈا پانی پلا کے۔ اک منٹ، کیہدے فوجی؟ استاد جی، کوئی باہر دے ملک دے پا لو۔ شپلٹن، واشنگٹن۔ ہاں جی، واشنگٹن اے۔ امریکہ دے کہہ دے۔ ہاں جی، امریکہ دے استاد جی۔ اچھا، ہاں جی۔ ایہناں دا ایڈا وڈا گھر آ، اک جگہ تے نا چھ کنٹینر انج کندھ چ لگے ہوئے تے اوہدے چ مصالحے رکھے آ کر کے، مرچاں پئیاں۔ کنٹینر کھچ رہے باہر۔ اچھا، چلو چلو، کوئی گل نئیں۔ لو جی ناظرین، اج دا ایہی حساب کتاب آ، تسیں ہن دیکھ لینا۔ اچھا، اک ہور وی آپشن ہو سکدا کہ تسیں ایہہ وی لکھ سکدے او، جیویں AB positive ہوندا نا، ہاں۔ تسیں AB وی لکھ سکدے او۔ 1500-1500۔ 1500-1500 آ جائے گا دوواں نوں۔ لائک یعنی اگر تسیں A وی لکھ سکدے او، B وی لکھ سکدے او، پلس تسیں A plus B وی لکھ سکدے او۔ اونج میرے موٹر سائیکل دی گراری سیٹ پین والی اے، جے B لکھ دین گے تے مہربانی۔ چلو چلو، کوئی گل نئیں۔ چلو جی، ٹھیک اے جی ناظرین، تے اپنا تسیں خیال رکھو، انشاءاللہ اگلے اتوار بازار چ رہی کتے قسمت یا قسمت، 6 مہینیاں بعد۔ یا قسمت یا نصیب۔ نئیں یار، صحیح کریا کرو یار، اینا مزہ آندا۔ ایہدی ڈیوٹی لاؤ نا، منڈے اکٹھے کرے، اسیں تے ایتھے ای ہوندے آں۔ انشاءاللہ کراں گا، کریا۔ نئیں، مٹھے نوں وی ایڈ کرو نا گروپ چ۔ ساڈا ہن اتوار بازار آ نا، منگل نوں وی اپلوڈ ہو سکدا وا۔ ہاں جی۔ ساڈا جداں ٹی ٹائم آ، اوہدے چ چاہ ہوندی ای نئیں۔ ایہناں دا ایڈا وڈا گھر آ، جیہڑے ست سمندر نئیں، چھ ایہناں دے گھر آ، باقی اک کراچی چ۔ تے گل ایہہ اے کہ نئیں، ایہدا کوئی ناں ہور کر لینے آں۔ اوہ تے اسیں اگے اتوار دا کیتا سی نا۔ ہاں جی۔ ایہدا کوئی ناں ہور کر لینے آں۔ جگت بازار۔ نئیں نئیں، استاد جی۔ استاد جی، اتوار بازار ٹھیک جا رہیا سی۔ اتوار بازار ٹھیک اے۔ اتوار بازار۔ ہاں جی۔ اتوار بازار فیر اتوار نوں کریا کراں گے۔ میں چاہ رہیا سی ادھے ادھے گھنٹے دے دو کردیا کریے ہفتے چ۔ استاد جی، اگے وی تاں ہوندا ای سیگا اتوار بازار کسے ٹائم۔ یار، اک ہوندا سی نا۔ اچھا، اوہ چلو ساڈا ایہہ حساب آ بھائی، اسیں اتوار پروگرام دا نام اتوار بازار، اپلوڈ کسے دن وی ہو سکدا۔ کسے دن وی کر سکدے، چلو۔ آپ کے لیے۔ تے جگت بازار کر لو نا۔ جگت بازار کر لو جی، صحیح۔ یا ایہدا کوئی ہور نام تسیں وی ذرا دسنا کہ نام کوئی مزیدار جیہا۔ کالو صاحب، تسیں ہن کدن آؤنا دوبارہ؟ استاد جی، 2 دن بعد فیر ایتھے۔ ڈن ہو گیا، چلو۔ اوکے، ڈن کرو۔ مینوں موضوع دس دیا کر، آہ بس۔ استاد جی، کالو کر لیا کراں گے۔ اک منگن والے کول ساریاں دعاواں لے کے کہندا بھلا ہووے۔ یار۔ مٹھے دے محلے استاد جی فائر بریگیڈ پانی والی گڈی تے چھت توں منجیاں لاہون ڈیا سی۔ کیوں؟ اوہ بارش ہووے فیر لاہی دیاں مینوں پانی۔ آہ، ایہہ کالو نے گل۔ ٹھیک اے، چلو جاندے۔ استاد جی، ایڈا بیوقوف اے تے بھرا نوں ایتھے فائر لگا، مکھناں تسیں نال کڈھن ڈیا سی۔ یار، ہن اپنے کھلاڑی نوں پے گیا استاد جی۔ چلو کوئی گل نئیں، ایہہ ہن غم ودھ جانا، ہن پتہ نئیں لگنا کیہڑا کیہدے ول آ۔ تے اپنا خیال رکھو انشاءاللہ تعالیٰ، تے اگلے پروگرام فیر ملاقات ہوئے گی۔ رب راکھا جی۔ رب راکھا۔